أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب یوبر خیریت نہ لو دے۔ دوستو میں عمران اسلم وڈائی، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو آج تو اڈوستے تین جانوراں دی ویڈیو لے کے آئی ہیں جی، تینوں جانور فار سیل نے، دو گاواں سو گئی ہیں جی، ایک گاں سون والی ہے۔ دوستو یہ جڑی جرسی گاں ہے جی، جرسی فریزین کراس ہے جی، اس دوسرا سوا سونے والی 10-12 دن کٹ دی۔ دوستو اے گاں سون والی، دوستو باقی دو جڑیاں گاواں نے وہ سو گئی ہیں، ایک پہلا صبح سوئی ہے ایک دوسرا صبح سوئی ہے۔ انشاءاللہ پوری کوشش کران دے دوستو تہانوں انہاں دی مزید ڈیٹیل وی دینے دی۔ دوستو اے جڑی جرسی گاں ہے اج قیمت جڑی ہے 3,50,000 روپیہ وے، دوسرا صبح سونا ہے نے ہلی تقریباً 10-12 دن لیندی تھن جڑا، تسی اے دیکھ رہے ہو ماشاءاللہ بہت سونی گاں جی، بہت سونا جانور ہے ماشاءاللہ جی۔ اللہ پاک دی زندگی کرے، اللہ پاک دے سالمے کرے تے لینے دینے اللہ نصیب کرے۔ باقی دوستو جویں جویں تیاری کرے جی، پھر جرسی گاواں بہت تیاری کردیاں، بہت تھن جڑا ہوندا جی، ایک تے دودھ انہاں دا سنگنا ہوندا جی، 5-5.5 انہاں دی فیٹ ہوندی ماشاءاللہ جی۔ فریدین گاواں دا دودھ زیادہ پتلا ہوندا ہے، ماشاء اللہ جی۔ دوستو گاں دے ٹور ویکھو، تھن چڈا ویڑی دا ویکھو جرسی دا جی، ماشاء اللہ جی۔ اے دوستو پہلن ویڑی جی کل آئی سی ماشاء اللہ جی، راتی سو گئی جی، 3-4 گاواں سوئیاں سن جی راتی، ماشاء اللہ جی الحمد للہ جی۔ اے نے وچھڑی دتی جی، بڑی پیاری وچھی سفید رنگ دی جی، ماشاء اللہ جی۔ چولستانی فریزین کراس ویڑ جی، دوستو دندی منہ چوئے علی، پہلا صبح سوئی ہے ماشاء اللہ ماشاء اللہ، اللہ پاک دی زندگی کرے۔ دوستو تقریباً 10-12 کلو کا پولا کھڈیا نے، وہ چوائی کی ویڈیو آئی صاحب انہیں بنائی ہے وے، جو بھیج دی انہیں میں لا دیا دا، تے اصل پاکستان دوستو نیٹ بہت سلو ہوتا ہے، جو ویڈیو کئی بار اڑ جاتی ایرر آ جاتا ہے، وہ ویڈیو آتی نہیں۔ دوسری گان کی آ گئی میرے کو ویڈ دی ویڈیو دوڑی نال، یہ جڑی دوستو ایک ہے ویڈ ہے ماشاء اللہ، دوستو انہیں بھی وچھی دیتی الحمد للہ جی، اللہ پاک دی زندگی کرے، اللہ پاک دے سالمے کرے۔ دوستو دا تھن ویکھو، چڈا ویکھو، نسل ویکھو جی، ساہیوال فریزین کراس ہے دوستو، رنگ ہے دا فریزین ہے لیکن ہے ساہیوال دا کراس ہے، کیونکہ دوستو اتنا تھن چڈا جڑا وے یہ کراس گاواں کول ہی ہوندا ہے، ماشاء اللہ ماشاء اللہ، بڑی سونی چوائی گاں دی، اللہ پاک دی زندگی کرے، اللہ پاک دے سالمے کرے۔ دوستو اے کراس وچھی دیتی سو جی، سامنے دی وچھی ماشاء اللہ جی، ایک اور پہلن ویڑی سوئی اگے تھوڑی دیر پہلے تو انت کھائی ہے، انہیں بھی وچھی دیتی ماشاء اللہ جی، الحمدللہ الحمدللہ جی، اللہ پاک دا شکر ہے جی، الحمدللہ جی۔ اے دوستو پہلن ویڑ دوندی ماشاء اللہ جی، بولا ماشاء اللہ دوستو 10-12 کلو بولا کڈیا نے الحمدللہ، اللہ پاک دی زندگی کرے، اللہ پاک دے سال امے کرے جی، بہت نور والی گاں۔ کل آئی سی، کل ہی پتہ چل گیا میں کہ بہت اچھا جانور ہوں، کیونکہ دوستو یہ چولستان کا کراس ہے، بہت اچھی گاواں نکل دیا، تھن چڈا بہت انہاں دا لا چوہا ہوتا ہے ماشاء اللہ جی، عمر بڑی سونی سولی، دون دی مونچ ہوئے ماشاء اللہ، پھر وچھی بہت پیاری وچھی دیتی سو جی سفید رنگ دی ماشاء اللہ جی، الحمد للہ جی۔ دوستو یہ جی قیمت ہے 2,50,000 روپیہ جی، کسی دوست کسی بھائی نو چاہیے ہوئے پسند ہوئے وہ رابطہ کر سکتا ہے۔ دوستو مٹھ مٹھ تھن ماشاء اللہ دوستو، پاور والا تھن، اللہ پاک دی زندگی کرے، اللہ دے سالمے کرے جی، بہت سونی گاں جی، بہت سونی، بہت دور والا جانور ہے جی، لینے دینے دوستو نصیب نے سوتے نصیب والے۔ باقی ہے گندیاں شدیاں نے دوستو، ٹھنڈ بہت بہت سردی پاکستان دے، باقی ہے دوستو گڈیاں سفر کر کے آندیاں نے، کل گاواں آئیاں نے تے یہ آندیاں سو پیندیاں کئی بار، جے روک کے جان پھر کوئی دیہاڑے کٹ جاندیاں نے۔ اے دوسری ویڑ دوستو جڑی سوئی ہے، ایسے چلو ٹور پھوڑ کے ویڈیو دکھائیے تمہوں کہ مکمل تسی دیکھ لو، اپنی تسلی کر لو۔ دوستو ٹھیک ہے دوستو، تسی ویڈیو دیکھو، باقی انشاءاللہ دوستو کسی بھی کوئی بھی گل بات پوچھنی دسنی وہ رابطہ کر سکتا ہے۔ دوستو واٹس ایپ تے ایمو تے سکرین تے نمبر چل رہے ہیں، ڈسکرپشن چل رہے ہیں جی،
दोस्तों को गलबात रह गई हो पूछण दसण वाली तां भी तुसीं राबता कर लेना इंशाल्लाह जी। अल्लाह पाक बेहतर करेगा जी। लैने देने नसीब ने दोस्तों, सौदे नसीबा देने, दुआ गोवा हो सके तो वीडियो लाइक कर देनी, शेयर कर देनी जी। पता नहीं किसी दोस्त दे को काम का जानवर हो, किसी पसंद आ जाए, साडा भला हो जाए, किसी का हो जाए जी, कर भला हो भला जी। इंशाल्लाह जी उम्मीद है कि अल्लाह पाक खैर करेगा। बाकी दोस्तों तुसीं वीडियो देखो गावां दी, इस तों बाद गावां दी चुवाई दी वीडियो लगी हुई देखो जी। इंशाल्लाह जी उम्मीद है जानवर तुहानूं तिन्नों पसंद आए होणगे। किसे दोस्त किसे भाई नूं कोई जानवर पसंद होवे, किसे दे को मतलब दा होवे, वो वट्सएप ईमो ते राबता कर सकदा है। स्क्रीन शॉट लै के, तस्वीर लै के, पिक्चर लै के कि भाई जी इस गां की गलबात पुछनी है या लैना चाहते हैं, वो साढ़े तुहाडे वास्ते इस्तानी कि तुसीं इस जानवर की गल कर रहे हो जी। माशाल्लाह जी अल्लाह पाक इन्हां दी जिंदगी करे जी, अल्लाह इन्हां दे साल में करे जी, देने देने नसीब ने जी। बाकी जी सब दोस्तों का बहुत शुक्रिया जी वीडियो वाच कर देखने का जी। इंशाल्लाह जी एक नवी वीडियो ना फिर मिला दे। दुआवां याद रखना जी, अपना ख्याल रखना फीम।
ਬਾੜੀ ਦਾ ਥੋੜਾ ਕੱਟੀ।